لوگو، ایہہ پیار قبر دی دیوار تک اے، لوگو، ایہہ محبتاں قبر دی دیوار تک نیں۔ ایہہ سارا کجھ مک جائے گا، ایہہ سب کجھ چھٹ جائے گا۔ قبر چ کلیاں جانا ای، تیرے نال کوئی وی نہیں جائے گا۔ او سیالکوٹیا، یاراں پچھے لگ کے گناہ نہ کریا کر، تیرے نال قبر چ کوئی یار نہیں جائے گا۔ اولاد پچھے لگ کے حرام نہ کمایا کر، کوئی اولاد تیرے نال نہیں جائے گی۔ سیالکوٹیا، بھیناں بھراواں پچھے لگ کے حرام نہ کمایا کر۔ اوئے کلا ایتھے آیا اے تے کلا ایتھوں جانا ای، دھیاں پتاں تیریاں نہ کم تیرے آنا ای، تے جنہاں لئی توں دن راتیں کریں ہیرا پھیریاں، قبر نوں اڈیکاں روز رہندیاں نیں تیریاں۔ اللہ دے نبی دا یار عثمان کیوں روندا اے؟ آؤ میں عرض کر دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایہہ کہندا، او کتھے مینوں چھڈ کے جا رہے ہو؟ سارے ہی چھوڑ کے جا رہے نیں۔ تے ادھروں نا ادھروں جیہڑا ایہہ حساب لین والے فرشتے وی آ رہے نیں۔ حساب لین والے فرشتے۔ فرمایا، زمین پھاڑدے آن گے تے انہاں دے دند مجھاں تے گاواں دے سنگاں دی طرح ہون گے۔ انہاں دی آواز بجلی دی کڑک دی طرح ہوئے گی۔ تے قبر اندھیری کوٹھلی اندر ڈرونی آواز، ڈرونی شکل، ڈرونا انداز آن گے تے آ کے اینوں پچھن گے، حساب لین لگن گے۔ جیہڑا اللہ دا یار ہوئے گا، جیہڑا مصطفیٰ دا وفادار ہوئے گا، جیہڑا نمازی ہوئے گا، اوہ کہے گا، رک جاؤ، ٹھہر جاؤ، پہلے مینوں اپنی عصر دی نماز ادا کر لین دیو۔ تے کہے گا کون؟ جیہڑا ایتھے دنیا تے عصر ٹائم نا شٹر سٹ کے آہندا اے، پچھے ہٹ جاؤ، نماز پڑھاں گا تے فیر تہانوں کجھ دواں گا۔ او جیہڑا چند ٹکیاں دی خاطر نماز چھڈ دے، اوتھے نہیں کہہ سکے گا۔ جیہڑا چند ٹکیاں دی خاطر اپنے گاہکاں نوں اہمیت دے دے، اللہ اکبر، اللہ اکبر دے بلاوے نوں اگنور کر دے، اوتھے ایہہ جواب نہیں دے سکے گا۔ ایتھے اوہی جواب قبر چ دے گا جیہڑا دنیا تے گاہکاں نوں، یاراں نوں، رشتے داراں نوں، بھراواں نوں، سب نوں کہندا اے، یار پچھے ہٹ جاؤ، پہلے مینوں عصر دی نماز ادا کر لین دیو۔ اوہی قبر چ فرشتیاں نوں کہے گا، رک جاؤ، پچھے ہٹ جاؤ، پہلے مینوں اپنی عصر دی نماز ادا کر لین دیو۔